دنیاوی تخویف دنیاوی دنیا دا ڈراوا کوئی نہ منے سو مسئلہ جس مسئلے دی خاطر آپ صلی اللہ علیہ وسلم کو بھیجا گئے، جس مسئلے دی خاطر اتنا قرآن کریم سونی کتاب ہے تے جے کری کو نہ منے سو تو کو سزائی مل سن۔ دنیا دے اندر بھی یہ تخویف دنیاوی دنیا دے ڈراوے تے دنیا دیا سزائی۔ اولم یسیروا فی الارض، کیا نہیں پھرے زمین دے اندر، فینظروا تاجو دیکھیں، کیف کان عاقبۃ الذین کانوا من قبلہم، جو کیویں ہے انجام انہاں لوگاں دا جو ہے انہاں دے کولوں پہلے۔ اللہ کریم فرمیدن اولم یسیروا، انہیں تخویف دنیا بھی کیا نہیں چلے پھرے ملک دے اندر تاجو دیکھے نہ ہو کیویں ہے انجام انہاں لوگاں دا جو ہے انہاں دے کولوں پہلے قومات امتاں دا کیویں حال ہے۔ فرمایا کانوا ہم اشد منہم قوہ، او زیادہ مضبوط ہیں انہاں دے کولوں طاقت دے اندر بھی، طاقتیں انہاں دیاں زیادہ ہیں۔ وآثارا فی الارض، تے نشانیاں انہاں دیاں بہوئیں زمین دے اندر، زمین دے اندر ایڈے وڈے وڈے نشانیاں چھوڑ گئے نو پہلیاں قوماں۔ اللہ کریم نے فرمایا فَأَخَذَهُمُ اللَّهُ بِذُنُوبِهِمْ، پس پکڑ ہدایت انہاں کو اللہ نے انہاں دے گناہ دی وجہ دے کولوں، انہاں پہلیاں قوماں کو اللہ نے پکڑ ہدایت انہاں گناہ دی وجہ دے کولوں۔ فَأَخَذَهُمُ اللَّهُ بِذُنُوبِهِمْ، آخذ دمانا پکڑ ہدایت، ہم دمانا انہاں کو اللہ دمانا اللہ بِذُنُوبِهِمْ، انہاں دے گناہ دی وجہ دے کولوں۔ وَمَا كَانَ لَهُم مِّنَ اللَّهِ مِن وَاقٍ، نہیں اللہ کریم دے کولوں انہاں کو بچاون والا کوئی بھی۔ وَمَا كَانَ لَهُم مِّنَ اللَّهِ مِن وَاقٍ، نہیں ہے انہاں دے واسطے اللہ کریم دے کولوں کوئی بچاون والا۔ اگو بھئی ما قبل دی تفصیل دی علت، ذالک بِأَنَّهُمْ كَانَتْ تَأْتِيهِمْ، اے اس واسطے ہے جو ہے نشانیاں انہاں دے کولوں آندیاں رہاں، آندے رہن انہاں دے کولوں رسول، انہاں دے ہر امت دو رسول آئے، انہاں دو رسول آندے رہن بالبینات، کھلیا نشانیاں گھن کے۔ بلا سنو اندہ ترجمہ ہوئی، ذالک بِأَنَّهُمْ، اے اس واسطے جو بے شک انہاں دو آندے رہے ہیں، رسولہم بالبینات، رسول انہاں دے واضح تے کھلیا نشانیاں گھن کے، فَكَفَرُوا، او منکر تھی ویندن انہاں رسولہ دے بھی تے انہاں دے معجزات دے بھی۔ فَأَخَذَهُمُ اللَّهُ، پھر پکڑ ہدایت انہاں کو اللہ نے، اِنَّهُ قَوِيٌّ شَدِيدُ الْعِقَابِ، بے شک اللہ زبردست بھی ہے، طاقت والا بھی ہے، تے سخت سزا دیون والا بھی۔ اے ہے بھئی کیشے اے ما قبل دی علت جو اللہ کریم کی میں پکڑے سی تے ان دی کی سزا ہو سی۔ اے اللہ کریم نے بیان فرمائے کہ تو ہاں کو سزائی تا ملنی ہیں، جو پیغمبر دی تو سا مخالفت کی دیئے، وہ موجزات ہن کے آنے ہیں تو سا موجزات میں بھی انکار کریں دے آوے۔ اگو مولا کریم تخویف دنیاوی دا ایک مفصل نمونہ بیان فرمے دے میں، تخویف دنیا ویدہ کہ جنہ کو اسا پکڑا دنیا دے اندر انہاں دا حال بھی سن گنو، جو اسا انہاں کو کیویں پکڑا، یہ تخویف دنیاوی دا مفصل نمونہ والا